اللہ سونا ایک کرم کماوے ساڑے خواب چ مدنی آوے اللہ سونا ایک کرم کماوے ساڑے خواب چ مدنی آوے ساڑے خواب چ مدنی آوے اکھیاں بھکیاں سون دی تصویر دیاں سونیاں زلفن میرے پیر دیاں اور اے جملہ بھی بڑا پیارا ہے توجہ کرنا غور کرنا مکہ دی گل آئی مدینے دی گل آئی ہے مکہ او مکہ ہے جتھے بیت اللہ تھے مدینہ او مدینہ ہے جتھے پیارا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گل بڑی پیاری ہے او دا مکہ شہر نرالا او دا تیبہ اکھیاں دا تارا او دا مکہ شہر نرالا او دا تیبہ اکھیاں دا تارا کیا باتانے زمزم دی تاثیر دیاں سونیاں زلفن میرے پیر دیاں کیڑا نبی ہے حاجی راشد صاحب دا آرڈر پورا کر دیا حاجی دا جگ پروانہ والے ویر اللہ تینوں جزا دے ذرا محبت کر ماشاءاللہ آخری گلہ ماشاءاللہ انڈون لگائیں گے او جیدہ جگ پروانہ او جیدہ جگ پروانہ جیدہ جگ پروانہ 4 دسمبر بروز جمعرات بعد نماز عشاء چک نمبر 49 جیمے باٹھا دے اندر انشاءاللہ قاری الیاس مدنی صاحب خطاب فرمائیں گے اور اسی طرح 11 نومبر بروز منگل بعد نماز عشاء جامع مسجد محمدی اہل حدیث نلکا کوہالہ نعیم ٹاؤن ناز ہفتہ بازار عظمت صحابہ و اہل بیت کانفرنس ہو رہی ہے جس دے اندر حضرت مولانا قاری آصف نذیر محمدی صاحب اور اسی طرح علامہ الطاف الرحمان شاکر صاحب انشاءاللہ خطاب فرمائیں گے اب میں دعوت خطاب دیتا ہوں قاری القرآن واعظی شری بیان جلسہ منڈا پنڈ دے اندر پہلی بار تشریف لے کے آنے والے ہمارے معزز مہمان محترم جناب حضرت مولانا قاری بلال عابد ماویہ صاحب بسم اللہ الرحمن الرحیم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا میرے مدنی دی سیرت نو اپنا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو سارے جگ نالو مکھ باویں پرتا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو میرے مدنی محمد دی کیا شان ہے میرے
مدنی محمد دی کیا شان ہے صلی اللہ علیہ وسلم میرے مدنی پیغمبر دی کیا شان ہے جس دی عظمت دے وچ آیا قرآن ہے اور جس دی عظمت دے وچ آیا قرآن ہے او دے حبداراں چ نام اپنا لکھوا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو کہو انشاءاللہ حمد و ثنا اللہ پاک دی اسی سب تو پہلے اللہ پاک دا شکریہ ادا کرنے ہیں کہ جس اللہ پاک نے سانو سارے نو انسان بنایا پھر اس تو بعد اللہ پاک نے سانو سارے نو مسلمان بھی بنایا اور پھر اس تو بڑا اللہ پاک دا احسان یہ ہے کہ اللہ پاک نے عقیدہ توحید عطا فرما کے اپنی نبی دا غلام بھی بنایا میں مشکور ہاں سب تو پہلے اپنے محترم و معزز حاجی راشد صاحب حفظہ اللہ تعالی حاجی صاحب دی بدولت آج اللہ پاک نے میری تہاڈے نال ملاقات کروائی اور انتہائی مشکور ہاں اپنے معزز و مکرم شیخ عبدالرحمن شیخو پوری صاحب حفظہ اللہ تعالی اللہ پاک انہوں نے برکت دے انشاءاللہ آخری خطاب بھی ہوئے گا اور خصوصی دعا بھی فرمان گے انشاءاللہ عظیم باپ دے عظیم بیٹے نے انہوں دا بڑا پن ہے اعلیٰ ظرفی ہے کہ میں طالب علم دیا چند باتاں انشاءاللہ انہوں دے بھی گوش گزار کرانگا میرے محترم عزیز بھائیو اللہ ذوالجلال والاکرام دا بہت بڑا احسان ہے کہ اللہ پاک نے سانو بڑا عظیم نبی عطا کیتا ہے پوری کائنات اندر سب تو افضل اور سب تو اعلیٰ سب تو عرفہ اللہ پاک نے ساڑھے نبی نو بنایا اور یہ حقیقت ہے کہ جس طرح اللہ دے پیغمبر خود اللہ نے اللہ دے نبی دے اندر جو اللہ نے صفات رکھیاں نے وہ بھی پوری کائنات دی صفتاں جو اللہ نے جس طرح میرے نبی بے مثال نے میرے نبی دے اوصاف بھی بے مثال نے جی میں میرے نبی دا حسن بڑا آلہ ہے تو میرے نبی دی خوبیاں بھی بڑی آلہ ہیں عزیز بھائیو آج میں تانوں انشاءاللہ یہ دسنا ہے کہ نبی پاک نو دنیا دے اندر سب تو زیادہ کیا پسند سی اور جڑا مومن ہوندہ ہے نا وہ نبی پاک دی پسند نو اپنی پسند تصور کرتا ہے تے نبی دی پسند ساڑی پسند تے ساڑی خوش بختی ہے نبی دی پسند ساڑی ناپسند ساڑی بدبختی ہے اور اللہ نہ کرے کہ نبی پاک دی ناپسند ساڑی پسند بان گی تو پھر بھی ساڑی بدبختی ہے گزارش ہے کہ جو چیز نبی نو پسند ہے وہ سانو سارے نو پسند کرنی چاہی دی اور مسلمان دی شان مومن دی شان بھی یہ ہے کہ جو چیز نبی پاک نو پسند ہو سانو پسند تے جیڑی چیز نبی پاک نو ناپسند سی وہ سانو بھی ناپسند ہونی چاہی دی ان دے دلائل قرآن اندر بھی نے اور حدیث پاک اندر بھی موجود نے توجہ کرنا غور کرنا میری دعا ہے کہ میں جو کچھ بھی بیان کراں اللہ میرے سمیت ساروں سارے نو دے عمل دی توفیق عطا فرمائے غور کرنا 4 یا 5 چیزاں دسنیاں نے کہ نبی پاک نو کڑیاں چیزاں بڑیاں زیادہ پسند سن امام کائنات سیدنا جناب محمد رسول اللہ میرا دل کرتا ہے کہ تسی نا ایک فٹ اگے آ جاؤ اگر تانوں اللہ نال پیار ہے تے ایک فٹ اگے آ جاؤ وہ جڑے پیچھے بھائی کھڑے نے نا وہ بھی اگے تشریف آ جاؤ ماشاءاللہ بالکل جلسہ ختم ہون لگا اللہ دے فضل و کرم دے نال اللہ تانوں برکت دے اللہ جزا اگے ماشاءاللہ تشریف لے اے جڑی جگہ خالی ہے نا اے ماشاءاللہ پر ہو جائے اللہ جزائے خیر عطا فرمائے توجہ میرے ول امام کائنات سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ پاک نے میرے پیغمبر دے پاک سینے تے پاک قرآن نازل فرمایا خالق کائنات نے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیر اللہ
اللہ پاک نے کائنات اندر مسلمانوں نو اعلان فرمایا، مومنوں نو اعلان فرمایا، فرمایا دنیا جہان دے لوگوں میرا پیغمبر تو ہاڈے واسطے نمونہ ہے، میرا پیغمبر تو ہاڈے واسطے رول ماڈل ہے، میرا پیغمبر تو ہاڈے واسطے اسوہ حسنہ ہے، میرے پیغمبر دی سیرت، میرے پیغمبر دا اٹھنا، میرے پیغمبر دا بیٹھنا، میرے پیغمبر دی صوم و صلات دنیا دے مسل اور مومن ماننا واسطے ہیں، اللہ پاک نے نمونہ بنا دیتا ہے، اسوہ حسنہ بنا دیتا ہے۔ توجہ کرنا، پہلی پسند میرے پیغمبر دی ہے، سیدہ امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے کائنات دے لوگوں اللہ دے پیغمبر نو تنہائی دی عبادت بڑی پسند ہے، میرے پیغمبر تنہائی دے اندر اللہ پاک دے سامنے لمبا لمبا قیام فرما دے گے، میرے پیغمبر لمبے لمبے رکوع کر دے گے، تے آمنہ دے لال لمبے لمبے سجدے کر دے گے۔ میرے محترم بھائیو، کچھ ایسی عبادات نے گے جنہ دا تعلق مجموعی طور تے اللہ پاک نے بنایا ہے، مثال دے طور تے حج ایک مجموعی اللہ اجتماعی نماز ہے، اجتماعی طور تے اللہ پاک نے اس عبادت دا حکم دیتا ہے۔ اسی طرح بیت اللہ دا طواف کلا بندہ تے طواف نہیں نہ کر سکدا، اوتے تے ہزاراں لکھاں لوگ بیت اللہ دا طواف کر دینے گے۔ اسی طرح نماز عیدین، عید الاضحیٰ یا نماز عید الفطر، او دے اندر بھی سینکڑوں ہزاروں لکھاں لوگ ہوندے نے گے۔ اے او عبادتاں نے جڑیاں مجموعی طور تے کری دیاں نے گے، ساڈے تے ضروری اسلام دا حکم ہے، لیکن کچھ ایسی عبادات نے جڑیاں اللہ دے پیغمبر تنہائی دے اندر فرمایا کر دیاں سن، کر دیا کردے سن۔ امی عائشہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا نے ایک دفعہ اللہ دے نبی نے 2 نفل نماز شروع فرما دیتے، صحیح بخاری دی روایت ہے، فرمایا اللہ دے پیغمبر نے لمبی نماز شروع کر دیتی ہے، اتنا قرآن پڑھے آئے میرے پیغمبر نے، اتنا قرآن پڑھے آئے ہیں، قرآن پڑھنے تو بعد میرے پیغمبر نے لمبا سجدہ شروع فرما دیتا ہے، لمبا رکوع کرنا شروع کر دیتا ہے۔ تے جب نماز مکمل ہوئی ہے، میں اللہ دے نبی نو پوچھ لیا ہے، اللہ دے نبی تسی اللہ دے نیک بندے ہو گئے، اللہ پاک نے تانوں بڑی عظمت عطا فرمائی ہے، تے ایڈی لمبی نماز کیوں پڑھ دے ہو گئے؟ تے اللہ دے نبی نے فرمایا میری عائشہ میں اللہ پاک دا شکریہ ادا کرنا وانگا، اللہ پاک نے مینوں نبی بنایا ہے، اللہ پاک نے میرے سر تے نبوت دا تاج رکھے آئے ہیں، اللہ پاک نے مینوں نبیاں دا سردار بنایا ہے۔ فرمایا عائشہ میں اللہ پاک دی عبادت کر کے اللہ پاک نو راضی کرنا، اپنے اللہ نو منانا وانگا، تنہائی دے اندر میرے پیغمبر اللہ نو منایا کر دے سان ہے، جڑی نماز تہجد ہے اے بھی تنہائی دی نماز ہے۔ نوجوانہ کمرے دے اندر بند کمرے دے اندر ہے، جب تم مصلی ڈا کے وضو کر کے قیام دی حالت اندر کھڑا ہو کے اللہ دا قرآن پڑھیں گا، تینوں ایمان دی حلاوت لب جائے گی، تیرے اندر ایمان آ جائے گا اور تم مومن بن جائیں گا، اللہ دے ولیاں اندر شامل ہو جائیں گا۔ پہلی میرے نبی دی پسند ہے، عائشہ نے فرمایا اللہ دے نبی نو تنہائی دی عبادت بڑی پسند ہے۔ تے دوسری چیز تے غور کرنا ہے، میرے نبی نو کی پسند ہے؟ اما جان فرماندیاں نے اللہ دے، یہ سلسلہ حدیث صحیحہ دی روایت ہے، اما جان فرماندیاں نے نبی پاک نے فرمایا انما حببا الی من الدنیا ثلاث، اما جان فرماندیاں نے 3 چیزاں نے جنہ دی محبت دنیا دیاں 3 چیزاں نے جنہ دی محبت اللہ نے میری نبی دے دل وچ پا دیتی ہے، سبحان اللہ۔ پہلی چیز دا ذکر فرماندے نے جعلت قرۃ عینی فی الصلاۃ، فرمایا اللہ دے نبی نے فرمایا دنیا دے اندر میں محمد نو اللہ دی نماز بڑی پسند ہے۔ اوے نوجوانوں اے جڑی نماز میرے پیغمبر دی پسند ہے، اے جڑی نماز میرے پیغمبر دی آنکھاں دی ٹھنڈک ہے، اے جڑی نماز میرے پیغمبر دے دل دا سرور ہے۔ تے کرن والا بڑا پیارا ترجمہ کر گئے نے، فرماندے نے ملتا ہے بندے کو مولا نماز میں، ارے ملتا ہے
بندے کو مولا نماز میں، اٹھ جاتا ہے ہر پردہ جدائی کا نماز میں، ملتا ہے بندے کو مولا نماز میں، اور رکھتا ہے سر بلند انہیں پروردگار کائنات، رکھتا ہے سر بلند انہیں پروردگار کائنات، جھکتا ہے سر جن کا ہمیشہ نماز میں، جھکتا ہے سر جن کا ہمیشہ نماز میں، ملتا ہے بندے کو مولا نماز میں۔ اور اگلے جملے تے غور کرنا ہے، بڑا پیارا جملہ، توجہ کرنا ہے۔ گر قبر کے اندھیرے کا خوف ہے تو پڑھ لے نماز، گر قبر کے اندھیرے کا خوف ہے تو پڑھ لے نماز، گر قبر کے اندھیرے کا خوف ہے تو پڑھ لے نماز، گر قبر کے اندھیرے کا خوف ہے تو پڑھ لے نماز، قبر کے اندھیرے کا اجالا نماز میں، قبر کے اندھیرے کا اجالا نماز میں، ملتا ہے بندے کو مولا نماز میں۔ تسی اچھی بولنا ہے، جڑی نماز میرے پیغمبر دی پسند ہے، بولو نماز میرے نبی کی، جڑا نہ بولے اللہ کر کے اندھی سم بند ہو جائے، اور نماز میرے نبی کی، اگر نبی دی پسند ہے تو پھر ساڑھی بھی کی ہونی چاہیے دی، بزرگاں دی بھی پھر پسند ہونی چاہیے، جوانہ دی بھی پسند، عورتوں کی بھی یہ پسند ہونی، کیوں؟ اگر نبی کی پسند وہ مومن کی پسند ہوتی ہے۔ توجہ کرنا کائنات دے لوگوں، میرے نبی نے فرمایا ہے جعلت قرۃ عینی فی الصلاۃ، فرمایا نماز نماز نماز، ہوئے جوانو نماز ہے تے پتہ میرے پیغمبر کائنات چو جا رہے ہیں، اللہ دی زمین تو اللہ دی طرف جا رہے ہیں، میرے پیغمبر رحلت فرمان لگے نے گے، ایک دن پہلے دا واقع آئے گے، اللہ دے نبی فرما دینے الصلاة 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 وما ملکت ایمانکم، میرے پیغمبر نے فرمایا میری امت نماز دا خیال کرنا ہے، میری امت دے جوانو نماز دا خیال کرنا ہے، میری امت دی خواتین نماز دا خیال کرنا ہے، وما ملکت ایمانکم، اور نال اللہ دے پیغمبر فرما دینے جڑے غریب نے انہاں دا بھی خیال کرنا ہے، جڑے تواڈے نوکر نے انہاں دا بھی خیال کرنا ہے، جڑے تواڈے ماتحت کم کر دے رہے ہیں انہاں دا بھی خیال کرنا ہے، اپنے ملازمہ دا بھی خیال کرنا ہے، چودھریوں ہے اپنے ملازمہ دا خیال کرنا ہے، زمینداروں ہے تواڈے نوکراں دے جڑے نوکر نے ہیں، تواڈے ڈنگراں دے جڑے نوکر نے ہیں انہاں دا بھی خیال کرنا ہے، جنہاں نو تنخواہ دے رہے ہو انہاں دا بھی خیال کرنا ہے، مساجد کی انتظامیہ اپنے خادموں کا خیال کرنا ہے، مساجد کی انتظامیہ اپنے اماموں کا خیال کرنا ہے، وڈیروں چودھریوں زمینداروں اپنے ماتحت طبقے دا خیال کرنا ہے، ایک گل میری نہیں ہے، کائنات دے پیغمبر نے فرمایا الصلاۃ الصلاۃ، فرمایا نماز نماز، آگے فرمایا وما ملکت ایمانکم، جڑے تواڈے ماتحت نے انہاں دا بھی خیال
خیال کرنا ہے پتہ ہی لگا ہے میرے محترم بھائیو نماز میرے پیغمبر دا فیورٹ عمل ہے اے جڑا نماز میرے پیغمبر دا پسندیدہ عمل ہے صدقے جاواں قربان جاواں ہے تے دوسری گل میرے نبی نے کی فرمائی ہے اللہ دے نبی نے فرمایا لوگو وقت نماز پڑھنا بھی محمد دی پسند ہے وقت پر نماز ادا کرنا ایتھے کئی لوگ بے وقتہ نماز پڑھ دینے اللہ جاندہ اثر نو لیٹ کر کے پڑھ لیندے نے مغرب لیٹ ہو بھائی قرآن نے ایک اصول دیا ہے ان الصلاة کانت علی المؤمنین کتابا موقوتا فرمایا مومنو اللہ نے تم پر جو ٹائم ٹیبل ہے جس مسجد کے اندر جو ٹائم ٹیبل سیٹل کر دیا جائے اس کے مطابق نماز پڑھنا مومن کی شان ہے میرے اللہ کا حکم ہے اور ہمارے استاد محترم شیخ عبدالسلام بھٹوی صاحب رحمت اللہ علیہ اللہ استاد محترم دی قبر نو جنت دا باغ بنا دے توجہ ہے نا ماشاءاللہ فرمایا کرتے سن جو نماز ہے نا فرض ہے یہ 5 چیزوں کا نام ہے کتنی چیزوں کا نام ہے سارے بولو 5 چیزوں کا نماز فرض نماز ہے نمبر 1 آپ نے نماز کو پڑھنا ہے نمبر 2 آپ نے مسجد کے اندر پڑھنا ہے نمبر 3 آپ نے جماعت کے ساتھ پڑھنا ہے نمبر 4 آپ نے عقیدہ توحید رکھ کے پڑھنا ہے نمبر 5 محمد کی سنت کے مطابق پڑھنا ہے اس کا نام نماز ہے اگر سنت کے خلاف کام ہے تیری نماز نہیں اگر وہ مسجد میں نماز نہیں ہے جان بوجھ کے گھر میں پڑھتا ہے تیری نماز نہیں اگر تیرا عقیدہ ٹھیک نہیں تو پھر بھی تیری نماز نہیں ہے یہ 4-5 چیزیں ہیں جب یہ میرے اور آپ کے اندر جمع ہو جائیں گی تو انشاءاللہ نماز کا مکمل حق بھی ادا ہو جائے گا آؤ میرے محترم بھائیو توجہ کرنا غور کرنا نماز میرے پیغمبر دی پسند ہے تے وقت پڑھنا میرے نبی دی پسند ہے کہو انشاءاللہ نماز وقت ادا کرانگے کہو انشاءاللہ ہاتھ چوکے کہو انشاءاللہ توجہ میرے نبی دے پیارے صحابی حضرت انس رضی اللہ تعالی بڑی پیاری گل لگی بڑی پیاری حضرت انس رضی اللہ تعالی نے فرمان دینے کائنات دے لوگوں اللہ دے پیغمبر نے مکہ المکرمہ جو ہجرت فرمائی کہ مدینہ دی طرف میرے پیغمبر گئے مدینے دے اندر تے مدینے دے اندر عمر بن عوف نامی قبیلے دے اندر آمنہ دلال نے 14 راتاں گزاریاں 14 راتاں گزارنے تو بعد اللہ دے نبی نے اپنے یار نو حکم دیتا ہے فرمایا مدینے دے ایک معروف قبیلہ ہے جس قبیلے دا نام بنو نجار ہے ان قبیلے دے لوگاں نو میرے کول بلا کے لے آؤ توجہ کرنا گل بڑی پیاری ہے اللہ دے نبی دا ایک یار گیا ہے تے بنو نجار دے لوگاں نو بلا کے لے کے آیا ہے اے بنو نجار دے لوگ آئے نے انہاں نے ہاتھ دے اندر تلواراں پکڑیاں نے تے میرے پیغمبر دی خدمت اندر آ کے کہندے نے اللہ دے پیغمبر جی آرڈر فرماؤ حکم فرماؤ اللہ دے حبیب نبی نے فرمایا بنو نجار دے لوگوں میں تہاڈے نال جڑی سامنے زمین ہے اس زمین دا ایک چھوٹا جہا پلاٹ ہوندی گل کرنا چاہنا وا بنو نجار دے لوگ کہن لگے اللہ دے حبیب اس پلاٹ نو کی کرنا ہے جگہ نو کی کرنا ہے اللہ دے نبی نے فرمایا لوگو ایتھے میں اللہ پاک دا گھر تعمیر کرنا چاہنا وا ایتھے اللہ پاک دا گھر بنانا ہے تے بنو نجار دے لوگ کہن لگے اللہ دے نبی اگر ایتھے اللہ دا گھر بنانا ہے کوئی قیمت نہیں کوئی سودا نہیں کوئی پیسے نہیں ہے پھر اسی فرید اندر جگہ اللہ دی رضا واسطے دینے آنگے تسی اللہ دے حبیب و اللہ دے نبی ہوئے ساڑھے واسطے دعا فرما دے جی اللہ ساڑھی آخرت آسان فرما دے گے اللہ دے نبی نے فرمایا میں تواڈے واسطے دعا کرانگا گے پھر اسی جگہ تے میرے نبی نے مسجد قباء نو تعمیر فرمایا ہے صدقے جاواں قربان جاواں گے اسلام دی پہلی مسجد دا نام مسجد قباء ہے تے کیڑی پیاری مسجد ہے میرا دل کردا میں محبت دا پیغام دے دیاں گے او چل یار قباء چلیے جا کے پہلی صف ملیے او چل یار قباء چلیے
جا کے پہلی صف ملیے دو رکعتاں پڑھ آئیے دو رکعتاں پڑھ آئیے او مسجد برکتاں والی مکے تے مدینے دی کیا شان نرالی جتھے ٹر دریا لوگو کونین دوالی جتھے ٹر دریا لوگو کونین دوالی مکہ شہر نرالا مدینہ برکتوں والا ساؤنڈ والا میرا ویر تھوڑی جی آواز کم کر دے میرے علماء تنگ نہ پہ جان کوئی گل نہیں زور میں لاواں گا تسی آواز تھوڑی کم کر دیو توجہ کرنا غور کرے اسی پریشان تے نہیں نہ کرنا او کادا مولوی جڑا عوام نو پریشان کرے او کادا مولوی جڑا علماء نو تنگ کرے توجہ میرے ول کرنا غور کرنا صدقے جاواں قربان جاواں مکہ شہر نرالا مدینہ برکتوں والا مدینہ برکتوں والا انہاں دون شہراں دی کیتی رب رکھوالی مکہ تے مدینہ انہاں دون شہراں دی کیتی رکھوالی اور اگلا جملہ بڑا پیارا ہے ہر مین چلے اکھیں ویکھاؤ کنی سنیاؤ میناراں وچوں گونج دیے اذان بلالی میناراں وچوں گونج دیے جو اذان بلالی مکے تے مدینے دی کیا شان نرالی ہے تسی کیوں نرالی ہے پڑھ لو گے ماشاءاللہ یا شرم آندی ہے نہیں بعض وہ شرم بھی آندی ہے نا شرم کریا کر جدو حکا دا کش لانا ہے شرم کریا کر جدو سگٹاں پینا ہے تے سانو اس ٹائم شرم کرنی چاہی دی جب اسی شراب نوشی کرنے شرم کرنی چاہی دی جب لوگاں دیاں بیٹیاں نو تکنے شرم کرنی چاہی دی جب بازارہ دے اندر کھڑا کر کے گندیاں گالاں کرنا ہے انہاں گندے برے کماں دے اندر بندے نو شرم کرنی چاہی دی تے بولو دین اندر شرم دین اندر شرم کوئی نہیں ہے تسی کہنا نرالی ہے تے اگلی گل میں آکے پہلا گا مکے تے مدینے دی کیا شان نرالی ہے پڑھ لو پہلی ملاقات پڑھ لو ماشاءاللہ اور پڑھ لو یارو پڑھ لو اللہ تانوں جزا دے مکے تے مدینے دی کیا شان کرسیاں لے بیلی بھی پڑھو نا ماشاءاللہ میں تانوں تاں پڑھا رہا ہوں لوکاں نو پتہ لگ جائے اہل حدیث مکے نال بھی پیار کر دینے مدینے نال بھی پیار کر دینے مدینے دے امامہ نال مکے دے امامہ نال پیار کر دینے حرمین شریفین دے بانگیاں نال پیار کر دینے حرمین شریفین دے در و دیوار نال پیار کر دینے مدینے دی کیا شان نرالی جت ٹر دریا لوگو کون ہے تہاڈا دل کردا مکے جان نو دل کردا دعا کر دئیے مدینے جانا ہے آؤ پھر آپ دعا کریے گے کسے شاعر دی انداز اندر دعا کرنے آئیں کسے نے قلم چکے آئیں گے بڑی پیاری گل کر دیتی ہے کہ لے چل کدی خدایا سرکار دے بوہے تے لے چل کدی خدایا دے
دیکھو نا تین شاعر نے تینہ نے اپنے اپنے انداز اندر گل کیتی ہے ایک شاعر نے کی کیا ہے لے چل کدی خدا سرکار دے بوہے تے تجھے خطیب نے گل کیتی ہے لے چل کدی خدا سرکار دی گلی وچ تے میں طالب علم نے کیا ہے لے چل کدی خدا سرکار دے شہر وچ لے چل کدی خدا آقا دا روضہ ویکھاں تے کردا رواں نظارہ واپس بلان لوکی آمان پھر دوبارہ من موت آئے خدایا سرکار دے شہر وچ من موت آئے خدایا سرکار دے شہر وچ لے چل کدی خدایا اور اگلی گل بڑی پیاری توجہ کرنا ہے آقا دی پیاری نگری ساری نگریاں تو آلہ جتے آندے نے ملائک جتے وسدہ کملی والا ڈیرا رحمتان لایا ڈیرا رحمتان لایا سرکار دے شہر وچ ڈیرا رحمتان لایا میرے وال توجہ کرنا گل مکھائی آخری بات آنگا میرے نبی دی نماز پسندے تے وقت پڑھنا میرے نبی دی نماز پسندے حضرت انس رضی اللہ تعالیٰ نے فرماندے نے بنو نجار دے لوگاں نے جد نبی پاک نو جگہ وقف کر دیتی ہے تے اللہ دے نبی اے جڑی لمبی حدیث ہے ایسے حدیث دا ایک ٹکڑا ہے جڑا حضرت انس بن مالک نے بیان فرمایا ہے فرماندے نے اللہ دے نبی فرماندے نے وکانا یحبہ یسلی ادرکتہ الصلاۃ حضرت انس فرماندے نے اللہ دے نبی نو نماز بھی پسندے تے وقت تے پڑھنا بھی میرے نبی دی پسندے کدی میرے نبی نے نماز نو لیٹ نہیں جے کیتا ہے نوجوانوں سواریاں تے سفر کرنے والوں اگر تواڈی اپنی گاڑی ہے تے اپنی گڈی بندہ جتھے مرضی روک سکدا ہے اگر تسی مجبور ہو تے جتھے جا کے گڈی دا پہلا سٹاپ ہوئے گا تانوں موقع لب جائے تے فوراً نماز ادا کر لیا کرو وقت نماز پڑھنا ہے میرے نبی دی پسند ہے صدقے جاواں قربان جاواں اگلی بات غور کرنا ایک اور میں جڑا میرے نبی نو بڑا پسند ہے اے میرے نبی نے فرمایا حبیبا الی من الدنیا حبیبا الی من الدنیا اللہ دے پیغمبر نے فرمایا حبیبا الی من الدنیا النساء فرمایا نیک وفی روایت المرأة الصالح میرے نبی نے فرمایا چنگی بی بی نیک عورت غیرت مند عورت اللہ دے نبی نے فرمایا چنگی عورت ہوئے غیرت مند عورت ہوئے شرم و حیا دی پیکر عورت ہوئے اللہ نے ایسی عورت دی محبت بھی اللہ نے محمد دل وچ رکھ دیتی ہے نوجوانوں دعا کریا کرو اللہ ساڑیاں بیٹیاں نو نیک بنا دیں گے اللہ پاک جڑیاں کمیاں کتائیاں اللہ دور فرما دیں گے اے میرے وال غور کرنا گے اگر کسی معاشری دی ایک عورت 4 کم کر لیں گے انعام اندر اللہ جنت دے 8 دروازے کھول دے گا گے صحیح بخاری دی روایتیں گے اما جان بیان فرمان دیا نے گے میرے نبی نے فرمایا گے سبحان اللہ گے فرمایا میرے نبی نے فرمایا جڑی عورت 5 وقت دی نماز پڑھ لیں گے فرمایا سلت خمسہ 5 وقت دی نماز پڑھنے والی اور آج کل نا کئی ساڑیاں بہنہ بچاریاں بہانہ لگا دیں دیا نے جی بچہ چھوٹا ہے بندہ فیکٹری جاندہ ہے کر دے کم بڑے نے صفائی کرنیاں کپڑے واش کرنیاں دیگر ضروریات نے انہ دی بیستے ساڑیاں بہنہ نماز ترک کر دیں دیا نے ایک کوئی اللہ دے ہاں بہانہ نہیں جے چلنا نماز پڑھے اللہ دا حکم ہے چند موقع نے
نہیں جتھے اللہ نے عورت نو نماز معاف کیتی ہے ورنہ کپڑے سلائی ہیں گھر دی صفائی ہیں کپڑیاں نو واش کرنا کوئی بہانہ نہیں ہے کوئی بہانہ نہیں اللہ دے ہاں کوئی حیثیت نہیں ہے فرمایا اذا صلت خمسہا میرے نبی نے فرمایا 5 وقت دی نماز پڑھنے والی عورت ہے آگے فرمایا وسامت شہرہا فرمایا رمضان دے روزے رکھنے والی عورت ہے تیسرے نمبر دے فرمایا وَأَطَاعَتْ بَعْلَهَا اپنے خاوند دی فرما بردار عورت ہے آگے فرمایا وَأَحْسَنَتْ فَرْجَهَا غیرت مند اپنی عزت دا دفاع کرنے والی شرم و حیا دی پیکر عورت ہے 4 کام ہے نماز ادا کرنا روزے رکھنا خاوند دی اطاعت کرنا اور غیرت مند بن کے زندگی گزارنے والی عورت دے بارے تے اللہ دے نبی نے فرمایا جب میدان معاشر اندر آئے گی انو ویکھ کے اللہ اپنی جنت دے 8 دروازے ہی کھول دے گا اللہ کہے گا میرے نبی دا کلمہ پڑھنے والی ہیں جس دروازے چو دل کردہ ہے آج اندر چلی جائیں پیاری بہنوں میری ماں یقیناً عورتاں بھی آئیاں نے میریاں بہناں بھی آئیاں نے پیاری بہنوں نمازی بن جاؤ پیاری بہنوں رمضان دے روزے رکھیا کرو پیاری بہنوں اگر شادی شدہ ہوتے اپنے شوہران دا احترام کریا کرو انہاں دی قدر کریا کرو بولیا نہ کرو بدتمیزی دا مظاہرہ نہ کرو انہاں دی نشکری نہ کریا کرو انہاں دیاں بغاوتاں نہ کریا کرو انہاں دیاں چغلیاں نہ کریا کرو تے خاوند نو بھی چاہیے اپنی عورت نال چنگا سلوک کریں گے محبت پیار نال زندگی گزاریں گے میرے نبی نے فرمایا انا خیرکم اے لوگو میں سب تو زیادہ اپنی بیویاں نال چنگا مانگا سب تو زیادہ میں اپنے اہل بیت نال چنگا مانگا اللہ دے نبی نے فرمایا میں چنگا ماں اپنے گھر والیاں دے نال شوہراں نو اپنا کردار ادا کرنا چاہیے گا خواتین اپنا کردار ادا کرنا چاہیے گا گل میرے محترم بھائیو کرن لگا وانگا کہ جو عورت 4 کم کر لے گی اللہ دے نبی نے فرمایا اللہ جنت دے 8 دروازے کھول دے گا انج کہہ لو عمل 1 کر لے جنت دے دروازے 2 کھل جان گے دوجا عمل کر لے جنت دے دروازے 4 کھل جان گے تیجا عمل کر لے جنت دے دروازے 6 کھل جان گے چوتھا عمل کر لے اللہ پوری جنت ہی کھول دے گا جنت دے دروازے ہی 8 نے نوجوانوں میرے بزرگوں میرے ول غور کرنا اللہ دے نبی نے فرمایا حبب الی من الدنیا النساء فرمایا میں اللہ دے نبی دے دل وچ نیک عورتاں دا پیار ہے نیک عورتاں دی محبت ہے اللہ نے نبی دے دل وچ نیک عورتاں دا پیار پا دیتا ہے آگے میرے نبی نے فرمایا حبب الی من الدنیا فرمایا دنیا دے اندر ایک چیز ہے جن دا اللہ نے میرے دل وچ بڑا پیار پا دیتا ہے ان دا نام کیا ہے فرمایا والطیب خوشبو میرے نبی نو بڑی پسند ہے اللہ کے میرے نبی دے جسم جو نکلنے والا پسینہ آپ ہی بڑا خوشبودار ہے پر اس دے باوجود اگر کوئی خوشبو دا تحفہ میرے پیغمبر نو ملدا اللہ دے نبی قبول فرما لیندے کدی میرے نبی نے خوشبو دا تحفہ انکار نہیں کیتا کدی موڑیا ہی نہیں اللہ دے نبی پسند فرما دے سن اور اپنے کپڑیاں نو بھی لگا لیا کر دے سن نوجوانوں تسی بھی خوشبو استعمال کرو اللہ تانوں نبی دی سنت دی بدولت اجر عطا فرمائے گا آگے غور کیجئے اے جڑے تسی کپڑے پائے نے میں پائے نے انکار نہیں فتوی نہیں جڑا مردی رنگ پا لو لیکن میرے نبی دی پسند اعلی ثوبی میرے نبی دی سفید لباس بڑا پسند ہے چٹے کپڑے میرے نبی نو بڑے پسند سن اللہ دے نبی سفید سوٹ نو بڑا لائق کر دے سن چٹی چادر میرے پیغمبر بڑی پسند فرمایا کر دے سن صدقے جاواں قربان جاواں تے سبزیاں دے اندر میرے نبی کدو نو بڑے پسند فرمایا کر دے سن اللہ اکبر کبیرہ اگلی گل تے غور کرنا اے پسندہ میرے نبی دیاں نے تے آپا بھی انشاءاللہ انہوں نے لائق کرنا ہے دنیا دی ہر سبزی کھاؤ انکار نہیں لیکن کدو میرے نبی دی پسند ہے تے تسی بھی کھایا کرو اللہ نے ان دے وچ بڑی بہار رکھی ہے تے بڑی اچھی غذائیں ہیں بڑی اچھی خوراکیں سبزیاں ساری اچھیاں خوراکاں ہوندیاں نے پر نبی دی پسند ہے تے آپاں نو بھی کدو پسند کرنا چاہیے آگے گوشت جتنے حلال جانور نے سارے کھاؤ پر میرے پیغمبر
بکرے دا یا بکری دا اے جڑی دستی ہے اندہ گوشت بڑا پسند فرمایا کر دے سن اللہ طاقت دے میرا اللہ گنجائش دے میرا اللہ پیسہ دے میرا اللہ دولت دے تے بکرے دا گوشت کھایا کرو اے میرے نبی دی پسند ہے اے آمینہ دلال دی پسند ہے آئیے پھر گل مک گئی ہے میں آخر دے اندر محبت دا اظہار کراں اکڑے پیغمبر دی پسند دا سریاں وانگ جن دے بارے چ میں محبت نال کہا کرنا وانگ کہ سونیا سونیا زلفن میرے پیر دیاں سونیا سونیا زلفن میرے پیر دیاں جس دیاں جس دیاں انگلاں چاند اسمانی چیر دیاں سونیا سونیا زلفن میرے پیر دیاں اور توجہ کرنا بڑا پیارا جملہ ہے یہ بھی دعائیہ جملہ ہے اللہ سونا ایک کرم کماوے ساڑے خواب چ مدنی آوے اللہ سونا ایک کرم کماوے ساڑے خواب چ مدنی آوے ساڑے خواب چ مدنی آوے اکھیاں بھکھیاں سون دی تصویر دیاں سونیا سونیا زلفن میرے پیر دیاں اور اے جملہ بھی بڑا پیارا ہے توجہ کرنا غور کرنا مکہ دی گل آئی مدینے دی گل آئی ہے مکہ و مکہ ہے جتھے بیت اللہ تھے مدینہ و مدینہ ہے جتھے پیارا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گل بڑی پیاری ہے او دا مکہ شہر نرالا او دا تیبہ اکھیاں دا تارا او دا مکہ شہر نرالا او دا تیبہ اکھیاں دا تارا کیا باتاں نے زمزم دی تاثیر دیاں سونیا سونیا زلفن میرے پیر دیاں کیڑا نبی ہے حاجی راشد صاحب دا آرڈر پورا کر دیا حاجی دا جگ پروانہ والے ویر اللہ تینو جزا دے ذرا محبت کر ماشاءاللہ آخری گلہ ماشاءاللہ انڈون لگائے گے ہو جیدہ جگ پروانہ آئے ہو جیدہ جگ پروانہ آئے جیدہ جگ پروانہ آئے زہرہ دا باپ آئے حسنین دنانا حسنین دنانائے اور درت بنا کوئی تولے درت بنا کوئی تولے ایک کتھے لکھی ہے سورت کلم اندر لکھے آئے ہیں وَإِنَّ لَكَ لَاجَرًا غَيْرَ مَمْنُونَ میرے پیغمبر داجر کوئی ترازو نہیں لکھ سکتا درت بنا کوئی تولے او دی کیڑا ریس کرے جیدے لبائیوں تے رب بولے اور عربی سلطان آیا عربی سلطان آیا اچھیاں تے نیمیاں دے سونا فرق مٹانا آیا سونا
نہ فرق مٹان آیا۔ ماشاءاللہ میرے پیارے شیخ مولانا عبدالرحمن شیخ پوری صاحب حافظہ اللہ تعالیٰ میں اڈلی زبان وچ بھی شیر سنا دیا، چونکہ میرا تعلق کوٹ برادری نالے فخر نہیں پر قوم تے قوم ہی ہوندی نا، یار قوم تے جانور نو بھی پیاری لگ دیے گے، قوم تے کانو بھی پیاری ہے نا۔ ہر بندہ اپنی زبان وچ گل کردا ہے، عربیاں عربی وچ پڑھی جا رہے ہیں، عجمیاں عجمی وچ پڑھی جا رہے ہیں، سندھی سندھی وچ پڑھی جا رہے ہیں، تے بلوچی بلوچی وچ پڑھی جا رہے ہیں۔ میں کہتے ہیں کہ میرے پیارے اللہ میرا تعلق جس قوم نال اللہ سونے تینوں پتا ہے تے میرے کول بھی سونے نبی دی شان پڑھوا دیں گے، پھر میں محبت نال کہا کرنا وانگا اوڈالی زبان وچ سمجھ آ جائے پھر بھی ٹھیک ہے، تے جے نہ آئے تے پھر بھی ٹھیک ہے، اگر آ جائے تو سبحان اللہ، جے نہ آئے تے پھر بھی کوئی گل نہیں، جو دل کردہ کہہ دیا جائیں گے کہ تین اجے ماچا نبی کو نہیں دیکھلا، تے جنوں دیکھ دی چاند شرماوے، تے جیو جاوے سیر کرنے نو، تے سارا فلک سجالا جاوے، تے جیو رکھے پیر زمین پا، تے ماٹی آپ جو خوش ہو جاوے، تے جو کھولے آپ کیاں زلفانوں، تے راہی راہ بھول جاوے، تے واہ کیا شان محمد، تے جے چی صفت نہ کر لی جاوے، کر رہا ہوں اندہ پنجابی ترجمہ کہ کوئی مانے یا نہ مانے ہمارا تو یہ ایمان ہے، ڈنڈے نال نہیں منوانا، اسی قرآن پڑھ کے منوانا ہے، تے نبی دا فرمان پڑھ کے منوانا ہے، کہا انشاءاللہ ارے کوئی مانے یا نہ مانے ہمارا تو یہ ایمان ہے، کوئی مانے یا نہ مانے ہمارا تو یہ ایمان ہے، پوری کائنات میں توجہ آخری جملہ کل ختم ہو لگی ہے، پوری کائنات میں سب سے اونچی میرے محمد کی شان ہے، وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔